بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد۔ عزیزان گرامی، سب تو پہلے تساں این وہابی مولوی صاحب دی اے ویڈیو سماعت فرما گھنو۔ اے مولانا احمد رضا خان صاحب ہیں، احکام شریعت کتاب ہے انہاں دی۔ این کتاب دے وچ او آپ لکھ دے پین کہ اے بدعت حسنہ ہے۔ اے لکھ دے پین کہ اذان تو بعد سلام پڑھنا 781 ہجری شروع تھے ہے۔ 781 ہجری کوئی صحابی موجود ہے؟ پاک نبی دے حضرت بلال تا زندہ ہو سن، حضرت ابو معذورہ، حضرت عبداللہ ابن ام مکتوم، حضرت سعد قردی۔ اگر 781 ہجری شروع تھی دا پہ والآلہ حضرت آپ لکھ دیں کہ اے بدعت حسنہ ہے، یعنی سونی بدعت ہے، یعنی ایک جو کنجری ہوئے، ایک کوڑی کنجری، کوچھی کنجری، ایک سونی کنجری، ہے تا کنجری۔ عزیزان گرامی، اے ہیں وہابی دیوبندی فرقے دے جناب مولوی ابو ایوب دیوبندی وہابی صاحب۔ مولوی ابو ایوب دیوبندی وہابی صاحب کس بیانی دھوکہ دئیے اپنا ثانی نہیں رکھ دے۔ مولوی ابو ایوب دیوبندی صاحب کچھ عرصہ قبل جنوبی پنجاب دے ایک شہر چ گفتگو ایک بیان کیتے نے۔ او بیان او گفتگو جناب دی اذان تو پہلے یا اذان تو بعد درود و سلام پڑھن دے عنوان تے ہے۔ مولوی ابو ایوب دیوبندی صاحب اپنی گفتگو وچ اپنی بیان وچ بہت سارے جہالت حماقتیں دا مظاہرہ کیتے نے۔ عزیزان گرامی، مولوی ابو ایوب دیوبندی صاحب اپنی گفتگو وچ امام اہل سنت شیخ الاسلام والمسلمین امام احمد رضا خان قادری حنفی رضی اللہ تعالی عنہ سرکار دی کتاب دے وچوں ایک حوالہ پیش کیتے نے۔ امام اہل سنت شیخ الاسلام امام احمد رضا خان قادری حنفی رضی اللہ تعالی عنہ سرکار اے فرمینن کہ اذان تو بعد درود و سلام دا پڑھنا 781 سن ہجری وچ شروع تھے، اور امام اہل سنت رحمہ اللہ اگو اے فرمینن کہ اے بدعت حسنہ ہے۔ مولوی ابو ایوب دیوبندی صاحب کیا کیتے؟ شومی قسمت بدبختی این بیچارے تے سر تے آئی کھڑی ہے۔ مولوی صاحب کیا آکھے کہ اگو آپ فرمینن اعلی حضرت صاحب لکھ دیں کہ اے بدعت حسنہ ہے، یعنی سونی بدعت۔ اے جملے ادا کر کے مولوی صاحب اپنے ذوق اپنے شوق کو تسکین دیندے ہوئے اے بکواس کیتی ہے کہ اے سونی کنجری ہے یا کوڑی کنجری، یعنی بدعت کو کنجری دے نال تعبیر کیتے نے، اور بدعت حسنہ بدعت سیئہ سونی کنجری اور کوڑی کنجری دے نال مولوی ابو ایوب دیوبندی وہابی صاحب تعبیر کرے نے۔ بدعت حسنہ سونی کنجری اور بدعت سیئہ کوڑی کنجری۔ مولوی صاحب اے آدن کہ سونی کنجری ہوئے یا کوڑی کنجری ہوئے، کنجری کنجری ہوندی ہے کہ اے بدعت حسنہ ہے، یعنی سونی بدعت ہے، یعنی ایک جو کنجری ہوئے، ایک کوڑی کنجری، کوچھی کنجری، ایک سونی کنجری، ہے تا کنجری۔ اے مولوی صاحب دے گفتگو مولوی صاحب دے الفاظ دا خلاصہ ویڈیو تسا بھی سماعت فرما کی دیئے اور فقیر بھی تواری بارگاہ دے وچ عرض کر دیتی ہے۔ عزیزان گرامی، اذان تو پہلے یا اذان تو بعد درود و سلام دے حوالے دے نال اہل سنت دا جو موقف ہے او اہل سنت دی کتابیں دے وچوں واضح ہے۔ سارا موقف سارے کتابیں دے وچ لکھیا کھڑے کہ سارے نزدیک اذان تو پہلے یا اذان تو بعد، نماز تو پہلے نماز تو بعد، ستے ہوئے اٹھے ہوئے یا بیٹھے ہوئے یا چلدے ہوئے کوئی بھی حالت ہے جتھاں شریعت سا کو منع نہیں کیتا، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود و سلام حضور دا غلام پڑھ سکدے، او کو ثواب مل سی اللہ دی طرفوں۔ عزیزان گرامی،
سارے دلائل کیا ہیں ای موضوع دے اتے اذان تو پہلے یا اذان تو بعد اے الگ بحث ہے سارے علماء اور اللہ دے فضل و کرم دے نال فقیر بھی اپنی متعدد ویڈیوز دے اندر ای موضوع دے اتے گفتگو کر چکے اور اکابرین دے کتب دے وچوں لا تعداد حوالہ جات عوام اہل سنت دی بارگاہ دے وچ پیش کر چکے۔ عزیزان گرامی، مولوی ابو ایوب دیوبندی صاحب چونکہ بکواس کیتی ہے اور بدعت کو کنجری، بدعت حسنہ کو سونی کنجری اور بدعت سیاح کو کوڑی کنجری دے نال تعبیر کیتے، مولوی صاحب دے ذوق واسطے شوق واسطے انہیں دے گھر دے وچوں مولوی صاحب دی بارگاہ دے وچ کچھ کنجریاں فقیر پیش کرنے نے، اگو وہ سونی کنجری آکھن یا کوڑی کنجری آکھن، اے مولوی ابو ایوب دیوبندی صاحب دے اختیار دے وچ ظاہر ہے انہیں جا کنجریاں اپنے ہیں انہیں دے گھر دے وچوں انشاءاللہ فقیر کٹ کے انہیں دی بارگاہ پیش کرے سی، اگو کو سونا آکھن یا کوڑا آکھن، اے مولوی ابو ایوب دیوبندی صاحب دی اپنی مرضی ہے۔ عزیزان گرامی، مولوی ابو ایوب دیوبندی صاحب دی گفتگو سن کے تو آکو جناب مولوی ابو ایوب دیوبندی صاحب دا ذوق شوق بھی معلوم تھی گیا اسی اور انہیں دی سنجیدگی بھی معلوم تھی گئی اسی کہ اے فرقہ کتنا سنجیدہ ہے۔ جو شرعی اصطلاحات ہیں انہیں کو کیڑے انداز دے وچ عوام دے سامنے پیش کرے نے۔ بدعت حسنہ اچھی بدعت حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ متعدد روایات دے وچ امام شافعی رحمہ اللہ دیگر فقہا محدثین محققین بدعت حسنہ اور بدعت سیئہ دی تقسیم کیتی ہے۔ بدعت دی تقسیم بدعت حسنہ بدعت سیئہ دی جانب کیتی ہے اور بدعت حسنہ دا اعتبار کیتا گئے اور بہت سارے مسائل دا استنباط بہت سارے مسائل بدعت حسنہ اے اصطلاح استعمال کر کے ای تو استدلال کر کے انہیں استنباط فرمائے اور عوام دی بارگاہ دے وچ پیش کیتے نے۔ اے انہیں دی سنجیدگی ہے، اے بدبخت شرعی فقہی اصطلاحات دے نال کس طرح کھلواڑ کرے ہیں۔ خیر ایک الگ موضوع ہے۔ عزیزان گرامی، یہ مسئلہ اذان تو بعد درود و سلام مولوی صاحب چونکہ بدعت حسنہ کو سونی کنجری بدعت سیاح کو کوڑی کنجری دنال تعبیر کیتے اور حوالہ جات فقیر پیش کر دینے اندازہ لا گنا ہے تساں اے سونی کنجری یا کوڑی کنجری مولوی ابو ایوب دیوبندی صاحب اور انہیں دے اکابرین دے گھروں انشاءاللہ العزیز نکل سی اور تساں دیکھ سو۔ ایک کتاب ہے غایت الاوتار، اردو ترجمہ در مختار، مولوی ابو ایوب دیوبندی صاحب دے پردادے ہیں، ایک دا نام ہے مولوی خرم علی اور دوسرے دا نام ہے مولوی احسن ننوتوی۔ مولوی احسن ننوتوی مولوی قاسم ننوتوی صاحب دے ایک خاص دوستن خاص یارن، انہیں در مختار دا ترجمہ کیتے جن دا نام ہے غایت الاوتار، جلد اندی ہک کے ہے، صفحہ نمبر 197 ہے اور کتاب الصلاۃ صفحہ 197 جلد نمبر 1۔ مولوی احسن ننوتوی صاحب کیا دن وہ حوالہ امام اہل سنت شیخ الاسلام والمسلمین امام احمد رضا قادری حنفی رضی اللہ تعالیٰ عنہ سرکار جڑا پیش کیتے اور آپ فرمائے کہ درود و سلام 781 سن ہجری شروع کیتا گئے مربجہ انداز جینے ہوتے مولوی صاحب گفتگو کرنے پین۔ صفحہ نمبر 197 تے لکھتے ہیں کہ ربیع الاخر 781 سال ہجری میں عشاء کی نماز میں دوشنبہ کی رات پھر جمعہ کے اور پھر 10 برس کے بعد پیدا ہوا سب نمازوں میں سوائے مغرب کے، پھر مغرب میں بھی 2 بار سلام کہنا رائج ہو گیا اور یہ امر بدعت حسنہ ہے۔ مولوی احسن ننوتوی صاحب دی عبارت دا مطلب یہ ہے کہ 781 سن ہجری اے سال ہا ای سال کو یعنی 781 سن ہجری ای سال کو ای انداز دے وچ اذان تو بعد درود و سلام شروع کیتا گئے سوائے مغرب تے، اور اگوئے آدن کہ 10 سال تو بعد مغرب دے وچ بھی 2 واری درود و سلام پڑھیا وے نہ اور اے امر بدعت حسنہ ہے۔ اے کیا ہے؟ بدعت حسنہ یعنی اچھی بدعت۔ مولوی ابو ایوب دیوبندی صاحب دے الفاظ دے وچ اگر میں بیان کراں تے سونی کنجری ہے۔ اے کیا ہے؟ سونی کنجری۔ مولوی ابو ایوب دیوبندی وہابی صاحب دی گفتگو دے مطابق
मौलवी साहब दे फतवा और उसूल दे मुताबिक ये सोहनी कंजरी है। और ये सोहनी कंजरी निकत्थी कितों है? मौलवी अबू अयूब देवबंदी साहब दे परदादे दे घरों। मौलवी आसन ननोतवी जेड़ा कासिम ननोतवी साहब दा खास यार आ, उनके घरों ये सोहनी कंजरी बरामद थई है जेड़ी तुसां देख गिदी है, समात फरमा गिदी है। हुण मौलवी अबू अयूब देवबंदी साहब खुद फैसला करें इको सोहनी कंजरी आखें या कोढ़ी आखें, ये उन्हें दी अपनी मर्जी है, क्योंकि कंजरी कंजरी होंदी है। ये एक हवाला तुसां समात फरमा गिदे, गायतुल अवतार उर्दू तर्जुमा दुर मुख्तार सफ़ा नंबर 197 जिल्द 1। दूजी कंजरी हुण मैं बयान करे ना पिया, ए भी मौलवी अबू अयूब देवबंदी साहब दे अब्बा हुजूर दे घरों निकल सी। ये किताब है तजल्लियात सफदर। मौलवी अबू अयूब देवबंदी साहब दे ए अब्बा हुजूर मास्टर अमीन सफदर उकाड़वी साहब। ये ओ मास्टर साहब हैं कि मौलवी अबू अयूब देवबंदी साहब जिंदी वीडियो तुसां इब्तिदा दे विच सुनी है, इन्हें एक किताब लिखी है 10 तो गरीबां। उन किताब दे इब्तिदा दे विच मौलवी अबू अयूब देवबंदी साहब ई मास्टर साहब को हुज्जतुल्लाह फिल अर्द करार देनन। ए ओ मास्टर साहब हैं। जल्द इंदी हेके सफ़ा नंबर 353, सफ़ा नंबर 353 इत्था इन्हें एक सोहनी कंजरी को बयान कीते और इन्हें दे इबारात दे विचों मुख्तलिफ मकामात ते ये सोहना कंजरियां तो को मिल वैसन, लेकिन एक मकाम दे विचों एक इबारत विचों ये सोहनी कंजरी मौलवी अबू अयूब देवबंदी साहब की खिदमत विच फकीर पेश कर देने। सफ़ा नंबर 353 है, जुबान दे नाल नीयत करना। ई मौजू दे उत्ते ई उन्वान ते गुफ्तगू करने हुए मास्टर साहब लिख दें कि जुबान की माज नीयत का कोई इतबार नहीं। हाँ, अगर दिल के इरादा की मजबूती के लिए जुबान से नीयत करे तो बेहतर है। अहब्बहु सलफ, सलफ ने इसको पसंद फरमाया है, क्योंकि जुबान दिल की तर्जुमान है। और ये बिदात हसना है, क्योंकि इसको मशाइख ने मुस्तहसन करार दिया है ताकि दिल की नीयत मजबूत हो और दिल के वसवास दफा हो। एक बारी वला सुन गिनो, क्योंकि जुबान दिल की तर्जुमान है और ये बिदात हसना है, क्योंकि इसको मशाइख ने मुस्तहसन करार दिया। अगर आला हजरत रदी अल्लाह तआला अन्हु सरकार अजान तो बाद दुरूद सलाम पढ़न को बिदात हसना करार देवें, ए बदबख्त खबीस इंसान 2 गज दी लंबी जुबान निकाल के वो को कंजरी दे नाल ताबीर करे और सोहनी और कोड़ी कंजरी बनावे और आवाम दे विच ई इस्तिलाह दा मजाक उड़ावे। अगर इंदे अब्बे दे घरों ए कंजरी निकल आवे तो इत्था मौलवी साहब दी जुबान क्यों चुप थी वेनी है, इत्था क्यों खामोश है? मौलवी साहब हुण तुहाजा रन्ना कुराग थी गए, बांझ थी गए तुहाजा रन्ना। हुण जरा अपने अब्बे हुजूर दी ई कंजरी दे उत्ते कोई तबसरा करो। सफ़ा नंबर 353 तजल्लियात सफदर जिल्द 1, मौलवी मास्टर अमीन सफदर उकाड़वी। क्योंकि जुबान दिल की तर्जुमान है और ये बिदात हसना है, क्योंकि इसको मशाइख ने मुस्तहसन करार दिया। यानी ये बिदात हसना है मौलवी अबू अयूब देवबंदी दे अल्फाज दे मुताबिक, फतवा दे मुताबिक, उसूल दे मुताबिक, गुफ्तगू दे मुताबिक ये सोहनी कंजरी है। जी मौलवी साहब, ये सोहना कोहना कंजरा तो तुम्हारे घरों निकल जा पाए। जरा अपने घर दे विच जाती पाओ, इन्हें को भी देखो। ये सोहना कंजरा ये तजल्लियात सफदर तेरा अब्बा है मास्टर अमीन सफदर उकाड़वी। बकवासा करे ने तू तक शर्म नहीं आनी, टक्के दी तेरी हैसियत कोई नहीं, औकात कोई नहीं, और तू बकवासा करे ने सुन्नी उलमा दे उते अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात ते दुरूद पढ़न तो रुके ने ते को हया नहीं है। नहीं यार, इंजी गलीज गुफ्तगू करन तो पहले जरा अपने घर जाती पावे आ, देखे आ कि इंजा कंजरा तुम्हारे घर च है कोई ना। और अल्लाह दे फजलो करम दे नाल इंजा कंजरा मौलवी अबू अयूब देवबंदी साहब दी खिदमत दे विच दर्जनों फकीर पेश कर सकदे। जी हाँ, ये 2 कंजरा 2 हवाला जात फकीर तुम्हारी बारगाह दे विच पेश कीते। हुण मौलवी अबू अयूब देवबंदी साहब दी अपनी मर्जी है कि वो इन्हां को सोहना आखें या कोढ़ा आखें, चूंकि खुद आखी बैठे कि कंजरी कंजरी होनी है। हुण मौलवी साहब दी अपनी मर्जी है कि एक को सोहनी कंजरी आखें या कोढ़ी कंजरी आखें। ए दुरूद सलाम दे हवाले नाल हवाला जात फकीर तुम्हारी बारगाह पेश कर दीते। हुण जरा इन्हां दा ज़ौक है, जड़ा शौक है, इन्हां को अकाबिरीन कोलों विरासत च मिले कि हमेशा इन्हां दी दिलचस्पी कंजरे दे नाल रंडे दे नाल रही है
او ذرا تسا ملاحظہ فرمیسو حقیقی طور تے اے تا ہے انہیں یعنی مولوی ابو ایوب دیوبندی صاحب بدعت حسنہ بدعت سیئہ کو سونی اور کوڑی کنجری دے نال تعبیر کیتے واقعاتاً اے حضرات کنجرے کولو رنڈے کولو وینے ہن تے انہیں کو سڑوینے ہن اپنے کولو دو حوالہ جات پیش کرے سا این موضوع دے اتے بھی اللہ دے فضل و کرم دے نال فقیر دے کولو درجنوں حوالہ جات ہیں اور مختلف ویڈیوز دے وچ فقیر پیش بھی کر چکے اور انشاءاللہ اگر ضرورت پئی تا مزید بھی حوالہ جات فقیر پیش کر سکدے. ایک کتاب ہے میرے کولو ان دا نام ہے تذکرۃ الرشید مولوی رشید احمد گنگوئی صاحب مولوی قاسم ننوتوی صاحب دے جڑے عاشقان دیہ کو لٹا گندے ہیں قاسم ننوتوی صاحب کو چار پئی دے ہوتے ہیں مریدین دے سامنے اے انہیں دے سوانے تے سب تو معتبر مستند کتاب ہے. مولوی عاشق علی میرٹی صاحب جڑے مولوی رشید احمد گنگوئی صاحب دے شاگرد خاص ہیں مولوی سرفراز خان صفدر گکھڑوی صاحب آدن اے انگریز دے پکے ایجنٹ ہیں. خیر اے ایک الگ موضوع ہے اندے اتے گفتگو انشاءاللہ العزیز آئندہ ویڈیوز بھی کرے سوں اور پہلے بھی فقیر کر چکے. صفحہ نمبر 242 ہے جلد اندی 2 ہے اور کتاب دا نام ہے تذکرۃ الرشید. مولوی رشید احمد گنگوئی صاحب دے حوالے نال مولوی عاشق علی میرٹی صاحب نقل کرینن ایک بار ارشاد فرمایا کہ زامن علی جلال آبادی کی سہارنپور میں بہت رنڈیاں مرید تھیں. مولوی زامن علی جلال آبادی صاحب انہیں دا بہت سارے رنڈیاں مریدنے ہیں. ایک بار یہ سہارنپور میں کسی رنڈی کے مکان پر ٹھہرے ہوئے تھے. مولوی زامن علی جلال آبادی صاحب اے ایک رنڈی دے مکان دے اتنے رہائش پذیران اے انہیں تو ذوق ہے شوق ہے کہ اے رنڈے کو وینے ہیں اور رنڈے کو اپنے کو سڑوینے ہیں. یہ بیماری رشید گنگوئی صاحب کو ہی جڑے دی دہاڑے مولوی قاسم ننوتوی صاحب کو لٹا دینے ہیں. سب مرید نہیں آپ نے میاں صاحب کی زیارت کے لیے حاضر ہوئی مگر ایک رنڈی نہیں آئی. میاں صاحب بولے کہ فلانی کیوں نہیں آئی؟ رنڈیوں نے جواب دیا میاں صاحب ہم نے اسے بتیرا کہا کہ چل میاں صاحب کی زیارت کو. اس نے کہا میں بہت گناہ گار ہوں اور بہت روسیا ہوں میاں صاحب کو کیا منہ دکھاؤں میں زیارت کے قابل نہیں. میاں صاحب نے کہا نہیں جی تم اسے ہمارے پاس ضرور لانا. چنانچہ رنڈیاں اسے لے کر آئیں. جب وہ سامنے آئی تو میاں صاحب نے پوچھا بھئی تم کیوں نہیں آئی تھیں؟ اس نے کہا حضرت روسیائی کی وجہ سے زیارت کو آتی ہوئی شرماتی ہوں. میاں صاحب بولے بھی تم شرماتی کیوں ہو؟ کرنے والا کون اور کرانے والا کون؟ وہ تو وہی ہے. رنڈی یہ سن کر آگ ہو گئی اور خفا ہو کر کہا لا حول ولا قوت اگرچہ میں روسیا و گناہگار ہوں مگر ایسے پیر کے منہ پر پیشاب بھی نہیں کرتی. میاں صاحب تو شرمندہ ہو کر سر نگو رہ گئے اور وہ اٹھ کر چل دی. این عبارت دا مطلب یہ ہے صفحہ نمبر 242 مولوی زامن علی جلال آبادی صاحب جب بہت سارا رنڈیا مریدنیا مولوی صاحب سہارنپور دے اندر ایک رنڈی دے مکان تے رہائش پذیرن اتنے ٹھہرے بھی ہیں تے انہیں دے مریدنیا انہیں کو ملانا ہے رنڈیا انہیں کو ملانا ہے ملاقات کرانا ہے. مولوی زامن علی صاحب ڈٹھے انہیں رنڈے دے وچ ایک سونی رنڈی کنجری ہے او کوئی نہیں آئی. تے مولوی زامن علی صاحب آکھے کہ او رنڈی کیوں نہیں آئی؟ بڑی نگاہ تیز آئی کیا بات ہے ہر ایک کو اپنی دید دے وچ رکھ دے نگاہ وچ رکھ دے. مولوی صاحب آکھے فلانی رنڈی کیوں نہیں آئی؟ بنے رنڈے جواب دیتے حضرت اسا تو کو بڑا آکھے کہ حضرت صاحب دی زیارت واسطے جلوں لیکن وہ رنڈی اگو آدھی ہے میں بڑی خطا کار ہاں روح سیاہ ہاں گناہ گار ہاں میں کیڑے منہ نال حضرت دے سامنے ونجا. حضرت تا بڑی پہنچی ہوئی سرکار ہیں اون شودی کو پتہ کوئی نہ کہ حضرت بھی انہیں جائیں. حضرت صاحب فرمائے کہ نہ ونجو اون کو گھن نو سارا اون دے بغیر گزارا کوئی نہیں ونجو اون کو گھن نو سارے کولو او رنڈیا گین گھن ہے. او آئی حضرت سے پوچھے بھی تو کیوں نہیں آئی مرے؟ او رنڈی آدھی بھی حضرت میں بڑی خطا کار ہاں روح سیاہ ہاں میں کیڑے منہ نال تواڈے بارگاہ دے وچ حاضر تھی. حضرت صاحب اے فرمائے مرے تو کیوں شرمانی ہے؟ بھی کرن والا کون کراون والا کون؟ وہ تو وہی ذات ہے تو کیوں شرمانی ہے مفت دے وچ لہذا میں کو ملنا ہی کر. اے لفظ جڑے ویلے رنڈی سنن وہ تا اگ بگولا تھی گئی ہے خفا تھی گئی ہے غصہ آ گئے کو وہ ہے کہ میں این پیر دے منہ دے اتے پیشاب بھی نہیں کرے نہیں جے اے لفظ لکھے گڑے. این کتاب دے صفحہ نمبر 242 جلد 2 ہے کتاب دا نام ہے تذکرۃ الرشید. وہ ہے کہ میں انجے پیر دے منہ تے پیشاب بھی نہیں کرے نہیں متردی بھی نہیں انجے پیر دے منہ دے اتے جڑی انجی گفتگو کرے انجا گالی کرے شرم نہیں آنی کو حیا نہیں آنی. اور رنڈی اٹھی کے وہ جناب والا اتھو لگی گئی
اے ہن دیکھو تساں انہاں دا ذوق شوق کے رنڈے نال کتنا اے محبت کرنے ہیں، کتنی دلچسپی ہے۔ ایویں نہیں مولوی ابو ایوب دیوبندی صاحب سپیکر ہی کر کے آدن بھئی سونی ہوئے یا کوڑی کنجری کنجری ہونی ہے، جیا سونی کنجری دا بھی فرق کیتا کر ابو ایوب صاحب، تیرا ابا جی میں فرق کرنے سونی کنجری کوئی نہیں تو سڑوا کی دے، کونے تے وہ نگاہ نہیں کی تھی سونی کو سڑوا کی دے سی، لیکن سونی اگو سلا کیا دیتے منہ تے پیشاب کر کے لگی گئی۔ اے ایک حکایت ایک واقعہ اے تسا سماعت فرما گی دے، اے شوق اے ذوق انہیں کو وراثت دے وچوں ملے۔ یہ کتاب ہے تذکرۃ الرشید جلد اندی 2 ہے صفحہ نمبر 273۔ اتھا یہ لکھیا کھڑے کہ سید صاحب ایک شہر چو گزردے پے ہیں، مولوی اسماعیل دہلوی صاحب دے جڑے پیر ہیں رائے احمد بریلی صاحب، ایک قصبی خوبصورت اپنے دروازہ پر کھڑی تھی۔ سید صاحب گھوڑے پر سوار جا رہے تھے، آپ نے جو ایک نظر اس کی طرف دیکھا اور پھر چل دیے، یعنی رنڈی ایک کنجری خوبصورت اپنے دروازے تے کھڑی ہے، سید صاحب گزردے پے ہیں، ایک نظر آپ چاہ کے ان دی طرف ڈٹھے، وہ آدن نہ آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے، تم ہمارے ہم تمہارے ہو گئے۔ سید صاحب جڑے نگاہ چاہتی ہے ان دی قسمت بدل گئی۔ اگر اعلیٰ حضرت رحمہ اللہ گزرے رستے دے وچوں رنگ سٹے ایک طوائفہ تے اے انگال دا پتنگڑ بنا گندن، بکواس امام اہل سنت تے کرنن، زبان کو دراز کرنن، ایڈو رائے احمد بریلی صاحب نگاہ چاہ کے ڈٹھے، رنڈی اننے وال ڈٹھے اور رائے احمد صاحب اندے وال ڈٹھے، آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے، تم ہمارے ہم تمہارے ہو گئے۔ ایک کفیت تھی گئی جڑے ویلے معاملہ تھے، رنڈی آئی سید صاحب دا گھوڑا نب گی دے سی اور پیریں ڈھائے گئی ہے، حضرت میں کو توبہ کراؤ۔ اور آدھے پہننا بھئی کنجری کنجری ہونی ہے، سونی یا کوڑی نہیں۔ مولوی صاحب کو ہون اختیار اسا دے سوں کہ ونڈ کریں کہ کنجری سونی ہے یا کوڑی ہے، بلائی کو کنجری آگ سکدے ہو یا نہ آگ سو تساں۔ جڑے ویلے وہ سید صاحب کو آئی رائے احمد بریلی صاحب کو اور میں کو توبہ کراؤ، رائے احمد صاحب کو توبہ کرائی اور رائے احمد صاحب آئی کہ ہن تو کہنے نال نکاح کرنی ہے، اون اپنے ایک یار دا نام گی دے، لیکن اون دے یار انکار کر دیتے۔ رائے احمد صاحب پیچھے اپنے اون قافلے دے وچوں ایک حکیم صاحب دے نال اون دا نکاح کر دیتا۔ ہن اے واقعہ تساں دیکھو، ایک رائے احمد صاحب نگاہ چاہ کے ڈٹھے، دوجا اون رنڈی کو توبہ کرے نے۔ اسا تے یاد ہے کہ جتنا مرضی گناہگار ہوئے جڑے ویلے بندہ وہ توبہ کر گندے اون دے گناہ معاف تھی وینن، التائب من الذنب کمن لا ذنب لہ، حدیث پاک ہے، اون دے گناہ معاف تھی وینن۔ مولوی صاحب آدن کنجری کنجری ہونی ہے، اگر کنجری کنجری ہونی ہے تے رائے احمد بریلی صاحب جڑے حکیم صاحب نے نکاح کیتے اون توبہ کر گئی دی، ایکو کیا آکسو تسا؟ اون رنڈی کولو ممکن ہے قاسم ننوتوی، رشید گنگوئی، اشرف علی تھانوی، خلیل امبیٹوی، وڈے وڈے وہابی دوبندے دے مولوی بعد پیدا تھے ہوئے، انہیں دے بارے کیا حکم ہے؟ اے صفحہ نمبر 273۔ ہن تو کو اختیار ہے، تسا ونڈ کرو کہ کنجری کو تسا سونی کنجری آکسو یا کوڑی کنجری آکسو، ظاہر ہے کنجری تے کنجری ہے، ست ایو آکسو جو تسا آکھ دیتے۔ اے 2 حوالے تسا سماعت فرمائیں۔ اے کتاب ہے ذکر آزاد، مختلف ویڈیوز دے وچ یہ حوالہ میں پیش کر چکا، صفحہ نمبر 132 133۔ علامہ شبلی نعمانی صاحب وہابی دیوبندی دا بہت وڈا مولوی، وہابی دیوبندی فرقہ چیندا بہت وڈا مقام ہے۔ ان دے بارے ایک گال اتھاں لکھی ہوئی ہے کہ علامہ شبلی نعمانی صاحب ایک دفعہ موصوف دہلی میں حکیم اجمل خان مرحوم کے ہاں ٹھہرے ہوئے تھے کہ خواجہ حسن نظامی ملنے آئے اور کہنے لگے آج میرے ہاں قوالی ہے، دہلی کی مشہور طوائف گائے گی، محفل بالکل خاص ہے، میرے اور آپ کے سوا وہاں کوئی نہ ہوگا۔ حکیم اجمل خان ایک مشہور حکیم آئیں کو علامہ شبلی نعمانی صاحب رہائش پذیر ہیں، اتھا ٹھہرے ہوئے ہیں، خواجہ حسن نظامی صاحب ہیں، انہیں ہے کہ آج بڑی خاص محفل ہے دہلی دے وچ، ایک مشہور طوائف دہلی دی او اتھا ڈانس کرے سی، رقص کرے سی اور گہکی کرے سی، اتھا تسا آوے، محفل خاص ہے، میرے اور تمہارے علاوہ کوئی نہ ہو سی۔ مولانا شبلی نے دعوت قبول کر لی، کشمیری شال اوڑی، وضع بدلی، بند گاڑی میں بیٹھے اور خواجہ صاحب کے یہاں پہنچ گئے۔ جی کیا بات ہے، سونے کپڑے پاتے جناب اور کشمیری شال اوڑی، وضع بدلی، گڈی اچ بہ گئے اور اتھا پہنچ گئے۔ واقعی کوئی تیسرا آدمی مدعو نہ تھا، کوئی تریجا آدمی کوئی نہ،
قوالی شروع ہوئی اور مولانا نے اپنے آپ کو محبتوں سے محفوظ پا کر ضرورت سے زیادہ آزادی سے کام لیا. کیا بات ہے، ضرورت سے زیادہ آزادی سے کام لیا. این جملے دی تشریح بھی مولوی ابو ایوب دیوبندی صاحب کرے سن. دل کھول کے گانے کی اور گانے والے کی تعریف کی. طوائف سے ہنستے بھی رہے اور اسے چھیڑتے بھی رہے. ہنستے بھی رہے اور چھیڑتے بھی رہے. یہ چھیڑنا کیا ہے؟ یہ کیا ہے چھیڑنا؟ مولوی ابو ایوب دیوبندی صاحب ساکو دسے سن چونکہ مہر انہیں کمے دے وچ انہیں دے اکابرین تو یہ سلسلہ یہ وراثت انہیں کو ملی ہے، لہٰذا اے انہیں کمے چ ماہر ہیں. یہ خود عوام کو دسے سن بھئی چھیڑنا کیا ہونے. اور گاون والے دی تعریف کرنا اور گانے دی تعریف کرنا سنجیدہ مفتی حضرات وہابی دیوبندی دے او حکم شرع بیان کرے سن. اگو آدن بھئی طوائف دے نال ایک تبلچیا لہیم شہیم سن رسید آدمی تھا. محفل جڑے ویلے برخاست ہے یہ طوائف دے نال جڑا بندہ وہ کیا کیتے، مولانا شبلی نعمانی صاحب دے ہاتھ پکڑ گئے، ہتے کو چمے سی، دست بوسی کیتی ہے، ہتے کو اپنے اکھی تے لائے سی اور جوش نال آکھن لگے میں خدا دا کیڑے منہ نال شکر ادا کراں کہ میری ساری زندگی دی آرزو ہے، عمر بھر دی یہ آرزو ہے کہ میں مولانا صاحب دی زیارت کرا. سبحان اللہ، ماشاء اللہ. آپ نے الفاروق لے کر وہ کام کیا ہے جو نہ کسی سے ہوا نہ ہو سکے گا. بخدا آپ نے قلم توڑ دیا. بندے کی کتنی تمنا تھی حضرت کی زیارت سے مشرف ہو، یعنی ان دی تمنا ہی میں علامہ شبلی نعمانی صاحب دی زیارت کراں، دیدار کراں، یہ تمنا ہی. اور آج وہ تمنا پوری تھی. یہ ہاتھ چمن سی، ہاتھ کو اکھی تے لائے سی اور جوش نال اللہ دے شکر ادا کیتے سی. اور اگو کیا دے سو آج بھائی جی اور خواجہ صاحب کی بدولت یہ سعادت اس گناہگار کو نصیب ہوئی. یعنی علامہ شبلی نعمانی صاحب دا دیدار تھے، زیارت تھی ہے مولوی شبلی نعمانی صاحب دی ایک طوائفہ دے بلبوتے اور خواجہ حسن نظامی صاحب دی وساطت نال اون اللہ دے شکر ادا کیتے. مولوی ابو ایوب دیوبندی صاحب ہن ذرا تو دس، اگر تیرے وڈے بابے کو کوئی ملن ونجے او ملن طوائف کولو یا طوائف انہیں کولو ہوئے، میرے خیال نال بھئی طوائف دی بھی شان بیان ہونی چاہیے ہے. بھئی جینے ذریعے علامہ شبلی نعمانی صاحب دا بڈھے آدمی کو دیدار تھے، زیارت تھی ہے. اے تو تہاڈا ذوق ہے، شوق ہے. میں زیادہ تبصرہ نہیں کرنا، میں کو بھی آنے تبصرہ کرن. حیا کر، بکواسا نہ کیتا کر، حقائق تے پردہ پوشی نہ کیتی کرو، عوام کو گمراہ نہ کیتا کرو. جڑے حقائق ہیں وہ عوام دے سامنے رکھے کرو، ورنہ ایک کالے کرتوت تواڈے اکابرین دے اے کتابیں دے وچ موجود ہے. اے تواڈی محبت ہے رنڈیں دے نال، کنجریں دے نال. میرا کم حوالہ جات پیش کر دیونا مولوی ابو ایوب دیوبندی صاحب دی خدمت دے وچ. اور یاد رکھے کوئی بھی وہابی دیوبندی یا مولوی ابو ایوب صاحب دا چیلا چانٹا میرے اوتے غصہ نہ تھیوے. یہ ساری گفتگو مولوی ابو ایوب دیوبندی صاحب دے اصول ضابطے قاعدے دے مطابق ہے، الزامی طور تے ساری گفتگو ہے. یہ مولوی ابو ایوب دیوبندی صاحب بدعت حسنہ دے حوالے دے نال بھی فقیر حوالہ جات پیش کیتے اور واقعاتاً رنڈیاں اور کنجریں دے نال تواڈیاں محبتیں، دلچسپی ہے تواڈی، ذوق شوق ہے تواڈا. این موضوع دے اوتے بھی فقیر دو ترائے حوالہ جات تواڈی بارگاہ دے وچ پیش کر دیتے. تسا آپ فیصلہ کر گنو کنجری سونی ہے یا کوڑی ہے. فیصلہ مولوی ابو ایوب دیوبندی صاحب کرے سن.